اہل بیت و اطہار او نفوس قدسیہ نے جنہ دے ذکر تو بغیر کوئی عبادت قبول نہیں. بولو جنہ دے ذکر تو بغیر کوئی عبادت قبول ہے نہیں. نماز روزہ حج زکات صدقات جے ذکر اہل بیت نہیں نا ذکر اصحاب رسول نہیں تیری کوئی عبادت قبول نہیں. جی اللہ اکبر. اچھی بولو یار اچھی بولو. حق چاریا میں اکثر حدیث پیش کر رہا. آج کچھ لوگ اہل بیت نو آڑ بنا کے صحابہ اکرام دے خلاف بکواس کر دے رہے. سیالکوٹ دی سرزمین تے بیٹھن والیو کچھ لوگ صحابہ اکرام دی آڑ وچ اہل بیت طاہر نو بھونک دے نے کتے دی طرح. لیکن یاد رکھو بندہ مومن صحیح سنی ہوئی ہوے گا جیڑی اہل بیت نال بھی پیار کردا ہوے صحابہ رسول نال بھی پیار کردا ہوے. اچھی بولو. میں تینو سیدہ دے ویڑے کھڑنا چاہنا مدینے دے تاجدار دی بارگاہ چ لے کے جانا کربلا دی سرزمین دے لے کے جانا چاہنا. ذرا پرواز کرو محبت رسول حسین پاک دے ذکر چ گم ہو کے وہ کیسی ذات حسین سی وہ کیسی ذات سی. قبلہ علامہ یوسف بٹ نقشبندی صاحب قبلہ بابا جی جناب جمیل صاحب قبلہ کامران صاحب شاہ جی بیٹھے دیگر احباب علماء بیٹھے نعت خواں حضرات بیٹھے. توجہ فرماؤ. ہر بندہ کسی نہ کسی وصف دی وجہ نال معروف ہوندا ہے مشہور ہوندا ہے. نقیب نے نقابت دی وجہ نال لوگ کامران صاحب جاندے نے. شاہ صاحب طیب صاحب نے نعت دی حوالے نال لوگ انہاں جاندے نے. اے بزرگ بیٹھے نے پیر صاحب بیٹھے نے بابا جی سرکار بیٹھے نے سجادہ نشین بیٹھے نے. اے لوکاں نوں پتہ ہے کہ امام الدین سرکار رحمت اللہ تعالی دے دربار تے اے جانشین بیٹھے نے. لوگ انہاں جانشین دی صورت دے اندر جاندے نے. علامہ حافظ محمد یوسف بٹ نقشبندی صاحب خطیب نے مجاہد نے اہل سنت عظیم رہنما نے فرمایا انہاں نوں اس حوالے نال لوگ جاندے نے. اے جناب والا حافظ محمد جمیل صاحب نعت دے حوالے نال لوگ انہوں جاندے نے. جڑا سخاوت سخی سخاوت کردا ہے لوگ ان سخاوت دی وجہ نال جاندے نے. جڑا بندہ نماز پڑھدا ہے لوگ ان نماز دی وجہ نال جاندے نے. کچھ لوگ خطاب کردے نے لوگ انہاں نوں خطابت دی وجہ نال جاندے نے. حضرات کوئی حج کردا ہے انہوں حج کرن دی وجہ نال حاجی کہہ کے پکاردے نے یاد کردے نے. کوئی سخی ہے کوئی نمازی ہے کوئی عابد ہے کوئی زاہد ہے کوئی مجاہد ہے کوئی شہید ہے کوئی غازی ہے کوئی قاری قرآن ہے حافظ قرآن ہے مفسر قرآن ہے مدبر ہے محدث ہے مفکر ہے مجتہد ہے کوئی نمازی تے کوئی حاجی ہے. لوگوں ایک ایک وصف یا دو دو وصف ہونگے. حسین اس ذات کا نام ہے جتھے ساریاں عبادتاں تلاوتاں سخاوتاں شہادتاں کٹھیاں ہو جانو تھے ایک حسین ورلا ہے. ان جڑا حسینی ہو بولے گا نہ دیتے کو بدبخت آیا نہ کو بد نصیب آیا. تسی جننے آئے ہو حسینی غلام آئے ہو. الحمدللہ ایتھے کوئی بدبخت نہیں آ سکتا. حسین دا ذکر بدبخت سنے ایسا نہیں ہو سکتا. صحابہ اکرام دا ذکر بدبخت سنے ایسا نہیں ہو سکتا. اہل سنت کی ایسی جماعت ہے جڑی صحابہ دی بھی غلام ہے اہل بیت دی بھی غلام ہے. جی بات یاد رکھو حسین کی سستی کا نام ہے. بولو میرے بھائیو میرے نبی دے پیاریو ممبر تے بیٹھ کے قرآن پڑھنا سوکھ ہے. جی محترم توجہ ممبر تے بیٹھ کے قرآن پڑھنا سوکھ ہے. مسجد قرآن پڑھنا سوکھ ہے. مصلی تے بیٹھ کے قرآن پڑھنا سوکھ ہے. مصلی تے ممبر تے سیج تے بستر تے مکے تے مدینے جا کے امام الحق سرکار دی بارگاہ چ بیٹھ کے قرآن پڑھنا آسان ہے. ہر مقام تے قرآن پڑھنا آسان ہے مگر نیزے دی نوک تے قرآن پڑھنا اے حسین دے کام ہے. میاں صاحب رحمت اللہ تعالی فرماندے نے سیخائیں اتے
سیخائیں اتے مکھن پکونا ڈاڈا اوکھا کمے اوے بچڑے سخی حسین دا کام میں بچڑے دے کے دین بچانا سخی حسین